عمران خان تیری مہربانی، تیرے بچوں دا صدقہ، تیرے حکومت دا صدقہ جناب اللہ پاک تے راضی ہوئے. ساڑے نکے نکے بچے نہیں ساڑے مکان ڈاندے پے نہیں. فی سبیل اللہ خدا واسطے والی گل ہے. ساتھ مہربانی کر انہاں وزیراں نو گل جڑے پنجاب دے وزیر تے دوے تریے وزیر انہاں نو گل تے ساڈے آ کے حالات ویکھن، ساڈے آ کے حالات ویکھن. سن ملکاں دے وسے نہ پائے، سن ملکاں دے وسے نہ پائے. ساڈا کوئی پرسال بنائے مولا حسین دا لائے، اللہ رسول دا لائے، تیرے بچہ دا صدقہ اسا پانی پٹ گئے. اللہ دے لائے رحم کر سکتے مولا حسین دا لائے. میری اکھی جو عرش ملا دے آسمان دے پہ نہیں. اے جنہیں سمجھے کہ میں پانی لائی بیٹھا قرآن دا لائے، اللہ رسول دا لائے. پانی پٹ گئے ساڈا آکے والی وارث بن کوئی جناب سارے گائے تھے بول گئے. حکومت دا مالک ہے تیری مہربانی. سن نہ ملک دے واسطے پائے نہ کچھ نہ سن دیونا، سن دے اللہ دے یا تو دے. ساتھ مہربانی کر میرے آنسو ویکھ لے. عمران خان اے پنجاب دے وزیر میرا شہر بولیا بولا شریف ضلع کشاب برستہ جار آباد آ کے ویکھ سیمنٹ پانی نارج پانی او بٹے والے چو جبی چو پانی آندا اللہ دا نام